ہاں۔ چل، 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 اتر تھلے اتر۔ حسن، ارے آ۔ گول گپے کھانے نیں؟ نہیں کھانے یار۔ ایتھے دے گول گپے بڑے مشہور نیں۔ بسم اللہ الرحمن الرحیم جی، السلام علیکم۔ کی حال چال نیں تہاڈے؟ امید کرنے تسیں سارے خیریت نال ہووگے۔ اللہ پاک جی تہانوں اپنے حفظ و امان چ رکھے۔ اچھا جی، اسیں آئے آں اگو چک۔ ایتھوں دے گول گپے جیہڑے نا مینوں خاص طور تے بہت زیادہ پسند نیں۔ ایہہ وکھاؤ جی، تاکہ جیہڑا وی بندہ آئے نا ایتھے گوجرانوالے جاندا، ٹھیک ہے؟ ہاں۔ اوہ ایتھوں گول گپے کھا کے جائے۔ ضرور کھا کے جائے، بالکل۔ اوہ بھائی آ گئے، اوہنوں آؤ۔ السلام علیکم بھائی، کی حال؟ ٹھیک ہو بھائی؟ اچھا جی، ایہہ ساڈے بھائی نیں جنہاں دے کول اسیں آنے آں تے اکثر اسیں اگر اگے گوجرانوالے جانا ہووے نا، فیر اسیں ایتھے سٹے کر کے جیہڑا نا گول گپے کھا کے تے فیر اگے جائی دا۔ ہور بھائی آ کے سناؤ، کی حال چال؟ توں کدھر؟ اوہ نا میں ایہناں کولوں ریڑھی دا سودا لا لیا تے گول گپے میں آپ خود لائے نیں، مکلم خود آپ۔ بڑے تیرے کول پیسے کتھوں آئے؟ ماما تے موٹر سائیکل صحیح کرانا، میرے کول 10 ہزار روپیہ منگیا، اوہ توں مینوں جواب دے دتا۔ ایہہ وی کوئی نہیں کم چھڈ سکدے۔ پیسے بڑے نیں میرے کول، اوہ اونج اوس وقت نہیں سن ہیگے۔ نہیں، کسے نوں دین دی بیانہ فڑایا نہیں ایہناں۔ نہیں، نہیں، میں ایہہ ریڑھی مل لے لئی ایہناں کولوں، بیانہ ایہناں نوں دے کے تے میں ایہناں نال گل کر لئی اے۔ خدا دیا بندیا، چنگا بھلا اوہدا معیار اے، اوہ کیوں اوہنوں خراب کرنا ای؟ میں بھائی جان اگلا معیار دے رہیا، اگلا معیار۔ اگلا معیار دے گا، یعنی کہ ایتھے تے آ گیا نا، ایدھر پرتن جے پگاں منہ کر کے نکل جایا کراں گے۔ جدوں وی آیا۔ میرا کہن دا مقصد ایہہ وے، تسیں دسو کی لینا اے؟ اچھا چلو ماڑی جیہی آخو دو پلیٹاں دے دیو۔ جاچ وی آئی کہ نہیں؟ جاچ بڑی، دو پلیٹاں چاہیدیاں نیں۔ ہاں۔ ایہہ گل سنو، ایہہ لو دو پلیٹاں۔ ایہہ معیار جے۔ خالی دو پلیٹاں۔ دو پلیٹاں منگیاں۔ یار، فیر کیوں اپنے گاہک سارے خراب؟ میں لا کے دینا۔ میری گل سنو، میں گول گپے، میں تہانوں توں خالی پلیٹاں دے، توں گول گپے منگے نیں۔ نہیں، نہیں، اوہناں آکھیا مینوں دو پلیٹاں دیو تے میں جھوٹ تے نہیں مارنا۔ ایتھے ہے نا، تیری مہربانی نال مینوں پرلی سائیڈ تے کھلا۔ میری گل سنو اک منٹ، تساں کی آکھیا؟ کی لائے نیں؟ جیہڑی پلیٹ میرے واسطے لانی اے نا۔ ہاں جی۔ ہتھ نہ لائیں اوہنوں۔ میری گل سنو، تساں کی آکھیا؟ گول گپے لائے نیں؟ ہاں۔ تے ہور میں اوتھے کھریاں لان ڈیا، گول گپے لانا واں؟ ایویں گلاں کری جاندے تسیں۔ بھائی، تسیں تے اپنا وی ویہار گوا لینا جے، ایہناں نے ساریاں نوں جُکاں مارنیاں۔ چھڈ دے، چھڈ دے، چھڈ دے۔ ایہہ پانی صحیح اے بھائی، ایہہ پانی صحیح۔ ہیلو۔ ہاں جی۔ تے اسیں بہن لگے اوتھے۔ آہ ویکھیا جے میں لان لگا، پہلے تہاڈے سامنے تہانوں لا۔ ایہہ ایتھوں کپڑا چکیا، ایہہ گول گپا بھنیا، اوس توں بعد ایہہ وچ مرچ مصالحہ لایا، ٹھیک اے۔ ایہہ ویکھو ہاں۔ ایہہ پنجاں گول گپے منگا سکدا، سارا مصالحہ پورا۔ نہیں، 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 ایسا کوئی گل نہیں۔ اودھروں ایہہ ویکھو آلو بخارا، چٹنی، بہترین قسم دی۔ اوہ کیچپ بھائی، کیچپ اے۔ اوہی، اسیں شام تک گول گپے کھا لواں گے ویسے۔ تے ایہہ ویکھو نا، گول گپا تیار ہو گیا۔ دکھاؤ، چیک کراؤ ایدھر۔ بوتل لے کے آواں؟ اک منٹ، چیک کرواؤ۔ آہ کرو باجی چیک۔ آہ باجی میرے دسن گے، ویکھیا جے کیہڑا ہے کہ نہیں، کیسا مزیدار اے۔ ڈبل ای نا۔ صحیح اے ماڑی، لیکن دوسرے بھائی سانوں زیادہ مزیدار بنا کے دیندے۔ ایہنوں جاچ ای کوئی نہیں۔ پورا لے کے آ۔ کوئی ٹیبل نہیں رکھیا ایہناں نے لیا کے۔ ایہہ بھائی بدتمیز اے، پتہ نہیں لگا۔ ایہہ لو بھائی بوتل۔ کی اے؟ تساں بوتل نہیں منگی، ہور کٹا جے، ایہہ تے بوتل اے۔ تساں آکھیا بوتل لے تے بوتل ای۔ میں کہندا، میں تینوں کہیا سی کہ ایتھے نہ بریک لائیں، شہر چل کے کتے گول گپے۔ ماڑ جی، میں حساب لایا، ایہناں وی کوئی کم نہیں چھڈنا۔ ایہہ جیہڑا کم کردے نا، اوہی کری جان، جیہڑے جُگتاں۔ جا جا کے بھائی، کتھے آ گیا توں؟ اوہ بینڈ تے وجاواں گے۔ اگلی گل والا ہن تہانوں کی دساں، اوہ کم رہ گیا۔ اگلی گل جیہڑی اے، صرف میرے کول ساری دنیا دے میں کم کر چھڈے۔ اوہ سب سانوں پتہ اے۔ تے بس دو کم رہ گئے نیں۔ کیہڑا کیہڑا؟ وزیر اعظم بننا۔ ماڑ جی نے انج ای کردا کردا اگلی دنیا ویکھ لینی۔ جو وی بن ای جانا اے، ایسی کوئی نہیں گل۔ اچھا، ہن گولی پانی پا کے لیا، ہن ٹیبل لیا کے رکھو بھائی۔ اچھا، اچھا، اچھا۔ معیار، اگلا معیار دے رہے نیں، ایہہ کیہڑا اگلا معیار اے؟ اچھا جی، اسیں جتھے آ بیٹھے آں نا گول گپے کھان واسطے، ایتھے ویکھو ماشاءاللہ جیسا بندہ ہوندا ویسی جگہ مل جاندی اے۔ اوہ پچھے تسیں دیکھ رہے او ڈیرے دا کیڈا خوبصورت ویو اے۔ اور ماشاءاللہ بورڈ بنیا ہویا اوتھے لگیا بہت وڈا۔ تے اوہ حسن دے کم چیک کرو ذرا اودھر۔ حسن، سائیکل چلائیے۔ رکھ دیو بھائی، کتھوں آ گیا توں؟ میری گل سن، کم شم تینوں آؤندا کوئی نہیں، ٹھیک اے؟ تے توں میں کہیا بھگاؤ نا ساڈے منڈے نوں سائیکل تے جھوٹے دے، تینوں پیسے دے دیاں گے۔ ہاں، بس اوہی کم کرو، گول گپے سپی بھائی شہباز کول کھا لاں گے۔ چل۔ چھیتی۔ آ جا، آ جا، آ جا۔ چل۔ چل یار، جھوٹے دے منڈے نوں۔ او دے گا، چل۔ او اک منٹ، تہانوں میں جھوٹے دین والا لگنا واں؟ او میں بزنس مین آں، میرے نو بزنس نیں، نو بزنس۔ تسیں کیہڑی گل کردے او میرے نال؟ او یار، ایہہ وی بزنس، پیسے دیاں گے۔ چلو فیر 15 کو منٹ میں دینے تے۔ اچھا ٹھیک اے۔ چل، اصل میں اوتھے۔ اے چاچو مینوں جھوٹے دیو۔ ایہہ نو بزنس والا ای۔ آہ لو جی، چلو۔ ماڑی جیہی ڈیل تے من گیا۔ نو بزنس۔ پی، پی، پی کرو۔ پی۔ ہیلو۔ پیر وی نہ دے دئیں ہوندا کدھرے۔ ایہہ پی توں کرنا اے۔ ٹھیک اے نا، پیسے دینے تینوں۔ ہاں، ساڈا منڈا پی نہیں کرے گا۔ پی دے وچ پیسے مکائے نیں۔ کیونکہ پی منڈے نے کرنا، منڈے نوں اوہدے کاٹھی دے اتے بٹھایا، سائیکل تے۔ توں ٹلی وجا، ٹھیک اے؟ پی ایہہ کرے گا۔ چلو جی، انج میرے نو بزنس نیں، 15 کو منٹ میں دے ہے اوہ بزنس مین بندہ، سانوں پتہ اے۔ ٹھیک۔ چل جھوٹے دے گا ساڈے۔ کڈا پیارا توں بزنس کیتا اے۔ پی۔ لو جی، ایتھے اگر تسی آؤندے نا اپنے بچیاں نوں لے کے، تے ویکھو معظم تہانوں نا بالاں نوں جھوٹے وی دے گا، ویکھو۔ انج ویسے بزنس مین بڑا وڈا۔ کہندا میرے نو بزنس نیں۔ ہاں۔ تے ایہہ نواں اے وے۔ ہیں؟ ایہہ نواں اے۔ ہاں، نواں اج سٹارٹ کیتا نے۔ بال کوئی سائیکل کاہدے واسطے رکھی آ؟ ایسے واسطے رکھی اے تسی نا کہ ایتھوں وی 100 وٹاں۔ ایہہ جیہڑے بچے آندے نیں گول گپے، ہیں؟ ایہہ بزنس نہیں ہے؟ نہیں، نہیں، بڑا وڈا۔ دینا، تہاڈے توں پیسے لے لینا۔ اجے منٹ ہویا۔ بزنس ہے۔ اچھا نا۔ ایہہ بہتا وڈا جی۔ 100 دے ہور، چلو جی۔ ایہہ 100 روپے دے ہور جھوٹے دے۔ پی۔ لو جی، واقعی نا، واقعی ازرا دے ایہہ نا فیورٹ گول گپے نیں۔ ہاں۔ نہیں، بڑے اچھے ہوندے نیں، مزے دے ہوندے نیں۔ اک ہوندا نا جیویں سیلابی سمیل اکثر پاپڑی چوں آ رہی ہوندی، جیسا کہ اج کل موسم ہے۔ میں پہلے آندے ٹیسٹ کیتا، میں کہیا ٹیسٹ کر کے ویکھنی آں کہ کیسا ہے۔ ٹھیک ہے، لیکن واقعی بڑا اچھا ایہناں دا ماشاءاللہ معیار ہے تے کافی اچھے لگدے نیں۔ اسی جدوں وی جائیے نا گوجرانوالے، ساڈا لازمی انج دا ارادہ بندا کہ اسی اتھے سٹے کر لینے۔ اوئے جھوٹے، ہو وی گیا 100 روپے پورا۔ بھا جی، 100 روپے ہو گیا جے۔ ہن تے 200 روپے دے میں دے چھڈے جے۔ ہور کیہڑا جاندا جے؟ گول گپے۔ گول گپے آ جان نا ہن۔ ہاں۔ حسن، آ جا، پیسے پورے کرن آ جا۔ بھائی، ایہہ ہو گئے نیں ہن پیسے تے گول گپے تے لے آؤ۔ اچھا جی، میں گول گپے لے کے آیا۔ ہاں۔ آ جا ادھر۔ مر جاؤ ببیے۔ ایہہ بھرا کھوا دے سہی اج شام تک سانوں گول گپے۔ حسن گول گپے کھائے گا؟ ہائے۔ حسن ایہہ اج ماشاءاللہ کافی انجوائے کردا پیا اس ٹائم۔ اوہ چھڈ دے، میرے گاہک نہ خراب کر، میرے گول گپے ٹک ٹاک توں پہلاں کھان والے نیں میرے گول گپے۔ یعنی کہ ٹک ٹاک بنان توں پہلاں تے تیرے واقف نیں۔ واقف نیں۔ اوہ میرے پتہ کدوں دے واقف نیں۔ اس چیز دا تینوں نہیں پتہ۔ مینوں نہیں پتہ۔ جیوں جمیا اسی واقف آں، تینوں تے پتہ نہیں۔ اوہ بڑی اچھی سیلیبریٹی، مطلب بڑے مشہور شخصیت آئے نیں۔ تے اپنا ایڈریس دس لے توں، جتھے گول گپے لائے نیں نا، اوہ جگہ دس کتھے وے؟ پٹرولیم چونکی توں اگے اگو چک ہردوپور دے درمیان۔ پٹرولیم جیہڑی ایہہ چونکی، آہو، ایہدے تھوڑا جیہا اگے آ کے اگو چک تے۔ ہاں جی۔ اوہ جتھے تے پارک بنی، اوہدے توں اگے رکھے۔ پارک دے اگے سے۔ ہاں، ٹھیک ہے، کوئی گل نہیں، اوہ بڑے مشہور آئے نیں۔ لیاؤ نا، میں دیکھ کے آؤنا۔ لو جی بھا جی، آہ گول گپے آ گئے نیں، تسی گول گپے کھاؤ۔ ہے بدتمیز، تینوں میں کہیا سی کہ میرے والی پلیٹ ہتھ نہ لائیں۔ بھا جی، کوئی گل نہیں، ویکھو، بسم اللہ، کپڑو بسم اللہ۔ مر جی، کتنا بدتمیز ہے ویسے، رکھ کے تے آپ ہی کھان لگ گیا۔ بھائی، آ میرے لے کے جا یار۔ اٹھ پے اتھوں۔ یار، تسی شروع توں لے کے تے مینوں فیملی ممبر سمجھدے ہو، ہن کی ہویا جے؟ اچھا، 10,000 روپیہ ٹیکس نہیں سی تاں اودوں فیملی توں ساڈے تے مر گیا ہوندا۔ چل نس توں۔ ہاں، ایڈا توں۔ او یار، اٹھا یار ایہنوں۔ آجو بھائی جان، ادھر آؤ۔ پراں کرو، ایہہ مار صاحب ایہدا ہتھ۔ یار۔ ہل پھڑو۔ لو بھئی، گول گپے جیہڑے نا ساڈے آ گئے نیں، ٹھیک ہے۔ تے ہن اسی جیہڑا نا شروع کرن لگے آں۔ میرے کول تے مان صاحب صبر نہیں ہو رہیا۔ گل ایہہ ہے کہ ہر جگہ تہانوں نا ایہہ پا کے دین گیا، ٹھیک ہے؟ ہاں۔ تے تہانوں نال دے رہے تے اپنی مرضی نال، مرضی نال جی گل۔ ہاں؟ مصالحے تیری وی کولی دیاں۔ ماڑ جی، اوہناں نے دے تا، اوہ شیشے دا برتن ہے تے اوہنے حسن صاحب نے تے۔ نہیں تروڑنا۔ اچھا، تروڑی نہ۔ چلو، رکھ دو، رکھ دو، رکھ دو، رکھ دو۔ ادھر آ کے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، پہلے the test کردے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مینوں نہیں مصالحہ پا کے۔ بھا جی، میری گل تے سنو یار، بچپن نوں بھل گئے ہو تسی۔ جیہڑا بچپن دا جیہڑا یار ہے نا، اوہنوں تے یاد رکھی دا نا۔ چل۔ ایڈے بدتمیز نہیں۔ گول گپیاں پچھے تسی مینوں بھل گئے۔ ہاں۔ ہاں جی، مٹھی چٹنی پا کے ویکھو، آہا۔ ہاں جی، ایہہ مٹھی چٹنی پائی ہے۔ او یار، چل۔ اک منٹ، میری گل تے سن لو۔ گول گپے ریڑھی۔ ہن ہتھ لایا تاں گول گپا نہیں چکنا۔ سارے پیسے تے تہاڈے ذمے پے جانے نیں۔ عارف، سارے تینوں واپس دے دینے، یاد رکھیں۔ ابا جی، مٹھی چٹنی پائی ہے نا؟ پائی ہے، اپنی بنا کے کھاؤ۔ چلو، ہن تساں ٹھیکہ کیتا آئے اوتھے۔ ہن ایتھے آ گئے لین واسطے۔ آئے وڈے تسی۔ ماڑی جی، تسی چکو تے کھاؤ شروع کرو۔ ہن ہی آ جانا اوہنے، فیر ہتھ لا دینا، ساڈا کھان تے دل نہیں کرنا ایتھے۔ بھکھا کڈا سی۔ صحیح گل ہے۔ بسم اللہ۔ گول گپے ریڑھی وی لے لئی۔ حساب لا توں، 10,000 روپیہ منگیا تے جواب نہیں دتا سی میں۔ ٹھیک ہے، اوہناں دا 30 لا دی، میں ریڑھی لگا۔ واہ جی مان جی، مزہ آ گیا یقین کرو گول گپے کھان دا۔ اچھا جی، باقی دا تے ولاگ چ اسی ویسے شغل میلہ کر رہے سی کہ نوید بھائی وی ساڈے نال ہی آئے ہوئے آ۔ ہے تاں ماشاءاللہ سارے اسی اک ہی فیملی آں، ٹھیک ہے۔ تے جسٹ اسی ایتھے آئے سی گول گپے کھان واسطے کہ تھوڑا جیہا شغل میلہ کر لئیے۔ مان صاحب، گول گپے کیسے لگے نیں؟ مینوں کہندے نیں کتھے بریک لوا تی آ، ایتھے گول گپے کھانے، ایہہ اوہ۔ ہن آپ وی کھا رہے نیں، حالانکہ کھاندے وی نہیں ہے، لیکن بہت جیہڑے نا مزے دے گول گپے نیں۔ ہاں۔ گول گپا۔ منہ چ گول گپا ویسے ایڈا وڈا منہ بن جاندا۔ اچھا جی، تہانوں ساڈی اج دی ویڈیو کیسی لگی، تسیں لازمی کمنٹ کر کے دسنا۔ اک ودھیا جیہی ویڈیو لے کے فیر تہاڈی خدمت چ حاضر ہوواں گے۔ سانوں دیو اجازت، رب راکھا۔